میرے سرکار دے نوکرو جنہاں دے زندہ نے تکریم کر لو عزت کر لو بخدا اللہ دی عزت دی قسم اور چوتھے دن جناب تے منظر مینوں ویکھن نوں ملدے نے کئی بچے جناب اعلی کئی جوان اپنی ماواں دی قبر تے دھاڑا مار کے روندے پے ہوندے نے مٹی دیاں ڈھیریاں تے ہاتھ رکھ کے سکون لبنا پیندا ہے پھر بھی قرار نہیں لبدا پھر بھی سکون نہیں لبدا جلدی جناب اعلی جلدی کرو سرکار دے نوکرو دیر نہ کرو دن دا تعین نہ کرو کہ فلاں دن تو جناب اعلی معمول شروع ہو جائے گا اج تو ہی سرکار دے نوکرو اس اماں دے پیر دھو کے جناب اعلی پینے شروع کرو اس باپ دی تکریم کرو ورنہ او دن دور نہیں مسلمانوں جدو انہاں پیراں دے انگوٹھیاں نوں بند دتا جائے گا جدو اماں دی اس جناب اعلی اکھ نوں ہاتھ پھیر کے بند کر دتا جائے گا جدو جناب اعلی او ٹھنڈا بدن جس دے کولو بیٹھ کے جناب اعلی زمانے دے درد بھول جاندے نے زمانے دے سکھ جناب اعلی زمانے دے سکھ میرے سرکار دے علماء سے کے بدن دے اندر سمٹ آندے نے جدوں اس نوں زمین دی نظر کر دیتا جائے گا او دن دور نہیں سرکار دے نوکرو تے جنہاں دیاں ٹر گئیاں نے ذرا انہاں نوں جھنجوڑ کے پوچھو تے صحیح ذرا انہاں کولو جناب اعلی پوچھو کی بیت دی پئی ہے تھاڑے اوتے پر سبیل تذکرہ میں نے شعر یاد آیا انتہائی ذوق نال سماعت فرمانا ذوق والا شعر فرمایا گودی ماں دی ہے درسگاہ پہلی اتھوں زندگی دا نصب العین بندا اتھوں داتا تے بابا فرید بن کے دکھی دلان دے لئی چین بندا تے ماں جے شرم و حیا دی بے کر ہووے پھر پتر وی غوث الثقلین بندا سیدہ زہرا جے ماں ہووے پھر پتر وی سخی حسین بندا وقت دامن دے اندر گنجائش نہیں بس میزبانہ دے حکم تے آخری مختصر گل کر کے میں اجازت طلب کرنا اللہ دے جناب اعلیٰ تے اللہ دے رسول دے ذکر نو سنن واسطے اتھے جمع ہون والے میرے مسلمان بھائیو توجہ فرمانا میرے سرکار دی آل بیت اطہار دے حوالے نال ایک مبسوط روایت جڑی محدث ابن عساکر نے تاریخ دمشق دے اندر لکھی جڑی البدایہ والنہایہ دے اندر ابن کثیر نے نقل فرمائی میرے سرکار دے نوکر فرماندے نے اسے جناب اعلی آیت مبارکہ دا مفہوم ہے وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ توجہ چاہنا وقت نہیں فرمایا 11 محرم الحرام دا دن سرکار دا نوکر جدوں میرے نبی دی آل اطہار نو ہتکڑیاں تے بیڑیاں لائیاں گئیاں امام زین العابدین نو لے کے جاندے پے نے دمشق والا او یزید لعین دے دربار دے اندر لے کے جاندے پے نے میرے سرکار دے نوکر فرماندے نے میرے سرکار دیاں متعدد شہزادیاں جنہاں دے پیراں دے اندر جُتی کوئی نہیں ہے جنہاں دے پیر دے اندر جُتی نہیں ہے جنہاں کئیاں دناں تو کھانا نہیں کھادا جنہاں دے حلو خشک ہو کے کنڈا بنے پے نے میرے سرکار دے نوکر فرمایا لے کے جاندے پے نے اتھے میرے سرکار دا ایک صحابی حضرت سہل رضی اللہ تعالی عنہ آپ بغیر دے تجارت موجود نے ذرا توجہ فرمانا آپ نو پتہ چلیا معاذ اللہ ثم معاذ اللہ ثم معاذ اللہ باغیاں دا قافلہ آندا پیا فرمایا کون باغی کیتی گل کیتی جا رہی ہے جدوں پتہ چلیا میرے آقا دی آل دے بارے لفظ استعمال پہ کردے نے فرمایا او بدبختو جنہاں دی محبت ایمان دی جان ہوندی ہے جنہاں دی محبت بغیر ایمان مکمل نہیں ہوندا تساں انہاں بارے گندا لفظ استعمال پہ کردے ہو ایویں گردے پڑدے دوڑ دے دمشق دے داخلی دروازے تے جا کے پہنچے آپ نے ویکھیا جناب اعلی میرے سرکار دی آل نو گزاریا جا رہا ہے میرے سرکار دیاں شہزادیاں جنہاں دے بدن چادراں نال ڈھانپے ہوئے نے جنہاں دے سر اقدس دا ایک بال بھی نظر نہیں آ رہا لیکن چادراں تے گرد و مٹی لگی پئی انہاں دے ایک ایسی جنہیں پاؤں اندر جناب اعلی جُتی مبارک بھی نہیں نالین بھی نہیں امام زین العابدین بیڑیاں کڑیاں لگیاں نے میرے امام علی مقام دا سر اقدس نے تے بلند کیتا گیا ہاتھ جوڑے تے سر اتنا جھکایا کہ ٹھوڑی سینے نال ٹک گئی روندے پے نے انہاں ویکھیا اے کون ہے ساڈے واسطے رومن والا فرمایا کون ہوندے ہو عرض کیتی مینوں چھڈو تسی کون ہوندے ہو فرمایا مینوں سکینہ بنت حسین کہندے نے
میں حسین دی بیٹی سکینہ میرے سرکار دا نوکر عرض کردا ہے میں کی کر سکنا وا تھوڑے واسطے طاقت میرے کول وچ کوئی نہیں لیکن کوئی حکم ضرور دے وہ مینوں تاکہ تھوڑے حکم دی تعمیل کراں کل تھوڑے نانا جان نو چہرہ وکھاون جوگا تے ہو جاواں میرے سرکار دا نوکر آپ نے یہ نہیں فرمایا کہ میرے پیر ننگے نے کئیاں دناں تو جناب اعلی میری تلیاں زمین تے لگدیاں نے تے جلدیاں نے جاؤ مینوں جُتی لے آ دیو یہ نہیں فرمایا یہ نہیں فرمایا میں کئیاں دناں تو پانی نہیں پیتا میرا حال خشک ہو کے کانٹا بنیا پیا ہے جاؤ پیالہ پانی دا لے کے آؤ نہیں فرمایا یہ نہیں فرمایا میرا پیٹ خالی ہے کئیاں دناں تو کھانا میرے پیٹ دے اندر نہیں گیا جاؤ کھانا لے کے آؤ یہ نہیں فرمایا حالانکہ بھکھا کھانا منگدا ہے پیاسا پانی منگدا ہے جدے پیر دیاں تلیاں سڑن جُتی دا سوال کرے گا لیکن ایک کوئی عام ہستی نہیں حسین دا خون بولدا پیا ہے امام عالی مقام لا مبارک خون سے مبارک ترویجیں بولنی پئی ہے فرمایا اگر کر سکدے ہو تے اتنا کرو تب کو ساڈے ابا جان دا سرے اقدس ساڈے درمیان لے کے جاندے پئے نے تے جڑے لوگ سرے اقدس نوں تکنا چاہندے نے انہاں دیاں نظراں ساڈیاں چادراں تے پے جاندیاں نے تے ساڈی غیرت تے گوارا نہیں کردی کسے غیر دی نظر ساڈی چادر تے پوے اگر کر سکدے ہو تے اتنا کرو انہاں نوں آکھو ساڈے ابا جان دا سرے اقدس اگے لے کے چلنا 700 درہم دے کے میرے سرکار دے نوکر نے تاں جناب اعلی سرے اقدس نوں اگے چلایا گیا مسلمانوں جنوں پیر دی جُتی دی فکر نہیں جنوں حلق دے پانی دی فکر نہیں جنوں پیٹ دی روٹی دی فکر نہیں بلکہ ایسے عالم دے اندر بھی اگر فکر کیتی ہے تے اپنی عصمت تے عزت تے عفت دی فکر کیتی ہے اپنی جناب اعلی توقیر دی فکر کیتی ہے کیونکہ پتہ ہے ایام حیات دے گزر جانے نے دن زندگی دے گزر جانے نے لیکن اللہ دے سامنے تے بندے دے اقوال و افعال پیش کیتے جانے نے اللہ دے سامنے تے اعمال پیش کیتے جانے نے سید وارث شاہ سرکار آپ فرماندے پے نے کہ کاف ککھاں دیاں گلیاں رہن کھڑیاں تے چنے دار حویلیاں اے ٹھہندیاں نے دل آکھڑے سوکھڑے لنگھ جاندے پر گلاں یاد سجن دیاں رہندیاں نے بابا اللہ شاہ قصوری آپ رقم تراز نے میں توجہ جانا فرمایا ایویں تے قیمت پیندی نہیں کچھ دکھ بھی تے سہنا پیندا ہے ایویں تے قیمت پیندی نہیں کچھ دکھ بھی تے سہنا پیندا ہے قطرے نوں موتی بنن لئی قیداں وچ رہنا پیندا ہے حضرات گرامی قدر دعا فرماؤ پروردگار عالم دین دی فکر عطا فرمائے میں وضاحت نہیں کرتا صرف شعر سنا کے اجازت چاہنا کہ وہ علامہ سرکار نے فرمایا سی وہ فاقہ کش جو موت سے ڈرتا نہیں ذرا روح محمد اس کے بدن سے نکال دو اے پنڈی اسلام آباد چلے جاؤ اپنے گجر خان چلے جاؤ زیادہ دور کیوں جاندے ہو تھانوں ادھر مظہر نظر آ جائے گا کہ فکر عرب کو دے کے فرنگی تخیلات اس گل دی سمجھ آئیے اسلام کو حجاز و یمن سے نکال دو فرنگی تخیلات دا کی مطلب ہے لباس ہونا اعلیٰ طرز تعلیم ہونا علی نظام عدالت ہونا اعلیٰ نظام تجارت ہونا اعلیٰ دعا کرو اللہ تبارک و تعالیٰ دین متین دی فکر عطا فرمائے تے فکر ان عطا فرمائے کہ بندہ مومن دین متین تے عامل نظر آئے جناب راجہ محمد زیارب صاحب آپ دا میں مشکور ہاں کہ آپ نے تمام مسلمانوں نو یقیناً نگاہ بگائے ساری قسمت مواقع نصیب ہوندے رہندے نے رب رسول دا ذکر جاری و ساری رہندا ہے جناب راجہ محمد بنارس صاحب راجہ محمد نظر صاحب اور الحاج محمد بشارت راجہ صاحب اور خصوصی طور تے محسن پاکستان ڈاکٹر عبدالقدیر خان صاحب مرحوم آپ دے ایصال ثواب واسطے بھی اس محفل پاک دا انعقاد ہے سادات علماء کرام معززین علاقہ تشریف فرما ہوئے اللہ تعالیٰ سب نو برکتاں عطا فرمائے میں ایک کوئی آخری شعر عرض کر کے جناب کو اجازت چاہنا یہ میرا بڑا ہی
پسندیدہ شعر ہے اور میں چاہنا کہ تسی پورے ذوق نال اور پوری توجہ نال سماعت فرماؤ، نال ہی میں اپنی تقریر ختم کرنا۔ اللہ تعالیٰ بزرگاں نو سلامت رکھے۔ میرے سرکار فرماندے نے اگر کسی بزرگ دی طبیعت تے میری کوئی گل گراں گزری ہے تو میں معافی چاہنا۔ آقا فرماندے نے جی دی داڑھی اندر ایک سفید وال آ جائے اللہ دے فرشتے بھی اودے کولوں حیا کردے نے، تے اگر آپ ناراض ہو تو پھر میریاں تقریراں ساڈیاں دا کھادا فائدہ۔ اللہ تعالیٰ برکتاں وسعت عطا فرمائے۔ شعر انتہائی قابل غور ہے ابو الاسر محمد حفیظ ندوی رحمۃ اللہ تعالیٰ علیہ دا، میں امید کرنا پورے ذوق نال سماعت فرماؤ گے، نال ہی میری تقریر ختم ہے۔ آخری دفعہ ذرا اس محفل نو پر کیف بنان واسطے با ذوق ہو کے ارشاد فرما دو سبحان اللہ۔ فرمایا آفتاب نبوت کی باتیں کرو، ظلمتوں کا جنازہ نکل جائے گا۔ آفتاب رسالت کی باتیں کرو، ظلمتوں کا جنازہ نکل جائے گا۔ ان کو چہرے سے زلفیں ہٹانے تو دو، یہ سما روشنی میں بدل جائے گا۔ ان کو چہرے سے زلفیں ہٹانے تو دو، یہ سما روشنی